سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے 26 سال دی عمر دے وچ فتویٰ پہلا عطا فرمایا. جو پہلا فتویٰ دیتا نا تے مولویاں نو بڑی پیڑ ہوئی. انہوں نے آکھیا یار ساڈیاں زندگیاں مک گئیاں کتاباں پڑھدیاں پڑھاندیاں اسی اتنا علم پڑھیا تے ایتھوں تک سے پہنچ گیا. اے کل دا جوان ہے تے اے جناب والا اے وڈا مولوی بن گیا, اے وڈا خطیب بن گیا. ہوندی ہے نا جناب والا کئیاں دے ٹڈاں چ پیڑاں وی ہوندیاں نے. اے جناب والا کل دے دن آ کے وڈا علامہ بن گیا. لہذا بالکل اسی اس نو اجازت نہیں دیندے فتویٰ دیون دی. اے پہلے آئے سانو آ کے امتحان دے, امتحان دیون تو بعد اسا دیکھاں گے, اسا لکھتے دیواں گے, اجازت دیواں گے تے پھر فتویٰ دے گا. اے گل چل دیا میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ کو لے آ گئی. جدو آپ کو لے گل آئی نا سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ مینوں اس چیز دی لوڑ نہیں, کوئی مینوں عالم آکھے, مینوں اے دی ضرورت نہیں. میں اے چاہنا کہ میں رب نو جاندا ہواں تے مدینے والے نو جاندا ہواں. بولیا جے ذرا سبحان اللہ. فرمایا مینوں کی لوڑ ہے کہ مینوں عالم کہ مینوں مننے تے پاوے نہ مننے, میں لوکاں نو دکھاون دی خاطر تے عالم نہیں نہ بنیا. میں تے عالم بنیا وا نبی دی امت نو رب دا قرآن سمجھاون دی خاطر. انہوں نے آکھیا سونیا اگر تسا پیچھے بیٹھ جاؤ گے اے مولوی نے سر چاڑ جان گے, انہاں ٹلنا کوئی نہیں. آپ نے فرمایا چلو ٹھیک ہے. جناب والا پورے بغداد دے مولوی اکٹھے ہو گئے, بڑے اعلیٰ قسم دے لباس تے وڈیاں وڈیاں مہنگیاں جُتیاں تے چنگیاں جناب والا پگا بن کے کمرے وچ آ کے بیٹھ گئے. سرکار غوث پاک سید سی ہے جی, علی دا پتر سی, سادہ جہا جوڑا, سادی جی ہری رنگ دی قمیض, سادہ جہا صافہ بننے ہویا. جناب والا ایویں نظرہ جھکا کے کمرے وچ آ کے ایک سائڈ تے آپ دی سامنے کرسی رکھی ہوئی, اونچے اونچے جناب والا سارے مولویاں دے ممبر لگے ہوئے. میرے غوث پاک رضی اللہ جوانی دا عالم سی, آ کے بیٹھ گیا. آپ نے ایویں نظر اٹھا کے نا ایک نظر انج سارے مولویاں دے چہریاں وال ویکھیا. ویکھتے فرماون لگے معزز علماء تساں نبی دے دین دے وارث ہو, تسا اعتراض فرمایا بھی عبد القادر نو علم کوئی نہیں, لہذا میں حاضر ہاں, تسا سوال کرو. اگر اللہ تعالیٰ دی رحمت مدد شامل حال ہوئی میں ضرور جواب دیواں گا. آپ نے ایک بار فرمایا کہ تسا میرے کو سوال کرو, کی سوال کرنا چاہتے ہو؟ مولوی چپ. آپ نے دوسری باری فرمایا کی سوال کرنا چاہتے ہو؟ میرے کیڑے فتوے تے تانوں اعتراض ہے, کیڑے میرے مسئلے تے تانوں اعتراض ہے, میرے کیڑے جناب والا عمل تے تانوں اعتراض ہے؟ مولوی چپ. تیسری مرتبہ آپ نے فرمایا اگر سوال ہی کوئی نہیں جے کر سکتے تو مڑ میرا وقت کیوں ضائع کیتا جے؟ آپ اٹھ کے ٹرن لگے نا, سارے مولوی اٹھے, کرسیاں تو تے قدمہ چ گر پے, آکھن لگے سونیا سوال تا کریے جے ساڈے پلے بھی ککھ بچیا ہوئے تا. لجپالا توڑی نظر ایک پئیے, ساڈے سینیاں تے تالے لگ گئے, ساڈیاں زباناں تے تالے لگ گئے, ساڈے منہ بند کر دیتے گئے, ساڈے دماغاں دے وچ تاریکی ہے, سانو یاد ہی کچھ نہیں, نہ سانو کوئی مسئلہ یاد ہے, نہ کوئی جناب سانو کسی دا نام یاد ہے. اساں تو بالکل سارا خزانہ لٹا کے بیٹھ گئے ہاں. آپ نے فرمایا پھر یاد رکھو اللہ دی وانڈ تے حسد نہ کریا کرو, رب جنوں چاہے عطا فرما چھڈے. علم کسی دے باپ دی جاگیر نہیں, اللہ جنوں عطا فرما دے وے. سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ نے گل کر کے ٹرن لگے نا, وہ قدمہ چ دیکھ کے آکھن لگے سونیا جڑا اسی اگے پڑھی پھر دے سا ساڈا تا موڑی جاؤ, ہے سانو تا سارا پڑھیا بھول گیا. آپ نے فرمایا اج کولو بعد اے نہ سوچیا جے کہ اسی وڈے ہاں, اللہ جنوں چاہے وڈا بنا دے وے تے جنوں چاہے اللہ نکا بنا دے وے. اللہ تعالیٰ دے برگزیدہ جڑے بندے ہوندے نا نیک بندے, انہاں دی نظراں وچ اللہ تعالیٰ نے کمال رکھے ہوندے نے. اس واسطے ساڈا احناف دا, سنیاں دا, بریلویاں دا اے عقیدہ ہے کہ اللہ دے نیک تے مقبول بندیاں دے بندہ قرب وچ جاوے نا, انہاں دے صدقے اللہ تعالیٰ دی رحمت ضرور بندے نو نصیب ہو جاندی ہے. اللہ کے کائنات حاضری قبول